میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس تیرے بیمار نے انہوں سے کاملہ عطا فرما رب العالمین جہل پریشان نے انہوں دیاں پریشانیاں دور فرما میرے اللہ جڑے دکھی نے انہوں دے دکھ دور فرما میرے اللہ جڑے بے اولاد نے نیک اولاد عطا فرما اللہ جے سارے مجمع چ جنہ بہنا دیاں ویر جنہ بہنا دے ویر نہیں نیک ویر عطا فرما اللہ جنہ ویراں دیاں بہنا نہیں نیک بہنا عطا فرما اے اللہ تیرے درد منگتے آئے نے فقیر آئے نے اللہ تیرے درد سائل تے سوالی آئے نے اللہ جننے بھی آئے نے انہاں منگتیاں تے فقیراں دیاں چوڑیاں اپنی رحمت کرم نال بھر دے اللہ تیرے درد منگتے آئے نے دیکھ لے کتھوں کتھوں آئے نے اللہ کے تیرے در تے چکن والے نے دوسریاں درگاہاں دوسرے درباراں تے جان والے نہیں اے تے ڈگن والے نے تے تیرے دربار تے ڈگن والے نے اے تے پروانے نے تے تیری توحید دے پروانے نے اے تے دیوانے نے تے تیرے نبی دے دیوانے نے اے تے مستانے نے تے تیرے قرآن دے مستانے پروانے نے اگر تو نے میرا مقدر نہ بدلا بتا تو دیوانے یوں لوٹ جائے اگر تیرے دیوانے یوں لوٹ جائے یہ در کس لیے ہے یہ گھر کس لیے اے اللہ اگر تیرے دیوانے یوں لوٹ جائیں یہ در کس لیے ہے یہ گھر کس لیے ہے اللہ خالی ہاتھ آئے سن خالی جیباں لا کے آئے سن خالی دامن چوڑیاں لا کے آئے سن اللہ انہاں دیاں چوڑیاں جیباں اللہ انہاں دے دامن توحید و سنت دی دولت نال کر دے اگر تیرے دیوانے یوں لوٹ جائیں یہ در کس لیے ہے یہ گھر کس لیے ہے اگر تو نے میرا مقدر نہ بدلا بتا تیری کامل نظر کس لیے ہے اگر تیرے دیوانے یوں لوٹ جائیں یہ در کس لیے ہے یہ گھر کس لیے ہے بادشاہ جرم مارا کر گزار اللہ
اس کے کام سے مضبوطی نصیب فرما میرے مولا کا بول والا فرما میرے اللہ اس مقام کو ہدایت کا توفیق عطا فرما اللہ کے اللہ میرے علماء باپ حضرات محمد میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس